نال عمر پیان دے قرآن دی بارش دل دیتے پئیے رب نے عمر کو عادل بنا چھوڑے مدینہ طیبہ دا سیر تے دولت مندانہ پہ قرآن دی بارش دل دیتے پئیے رب نے عثمان کو ذوالنورین بنا چھوڑے 6 سال دا کھیت ہے بچہ ہے قرآن دی بارش دل دیتے پئیے رب نے علی کو حیدر کرار بنا چھوڑے حضرت عبداللہ بن عباس قرآن دی بارش دل دیتے پئیے رب نے مفسر قرآن بنا چھوڑے عبداللہ بن مسعود قرآن دی بارش دل دیتے پئیے رب نے فقیہ الامت بنا چھوڑے حضرت ابو ہریرہ قرآن دی بارش دل دیتے پئیے رب نے حافظ الحدیث بنا چھوڑے حضرت بلال کون بلال جرا عربی بھی نہیں عجمی ہے سید قریشی بھی نہیں حبشی ہے اور میرے نبی دا قریبی رشتہ دار بھی نہیں بڑا دور دا تعلق دار ہے شکل دا ظاہری طور تے گورا اور خوبصورت بھی نہیں بلال دے دل دے اندر اللہ دا خوف اتنا ہے بلال دے دل دے اندر اپنے رب دا ڈر اتنا ہے بلال دے دل دے اندر نبی دی محبت اتنا ہے عظمت اتنا ہے مقام اتنا ہے شان اتنا ہے اور بلال دے دل دے اندر قرآن کریم دی اہمیت اتنا ہے ہر قرآن کریم دی بارش آسمان ہے تو ان بلال دے دل دے تے پوندی ہے اے بلال ٹوٹا تے مکے دے گلے جو تے جوتے دی کسکار جنت وچ پئی سنی دی سبحان اللہ راضی بیٹھے ہو